نہیں پھڑ دے کہنوں اسی سر تے چکنے ہیں، پرا اسی موڈیاں تے چکنے ہیں، اسی ہر بزرگ دا متھا چومنے ہیں، اسی تے کہنے ہیں ولیاں نوں ویکھیاں خدا یاد ہوندا ہے، اسی کہنے ہیں ولیاں دی مجلس وچ خدا تعالی دی راہ حاصل ہوندی ہے، ولی جتھے ہوے اودی ملاقات کرن جائیے، پر ولی ہوندے کہڑے نے جنہاں انگوٹا بھی لایا ہوندا ہے۔ او جی تانوں کی پتہ ہے شریعت ہو رہا، طریقت ہو رہا، حقیقت ہو رہا، معرفت ہو رہا، معرفت کہندے انہوں نے کپڑا ایک ناول گوٹا بھی لکھا ہوے، لا حول ولا قوت الا باللہ۔ اے آتن دساں ولی کون نے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیات الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔ تجلا چہریاں تے فاغسلودا، تجلا چہریاں تے اولیاء اللہ، تجلا چہریاں تے فاغسلودا، تجلوا نور سیما ہم وجودا، اجالا لا الہ الا ہودا، تے شولا ورکاوتے واسجدودا، زبان تے ذکر شیریں فقراودا، وظیفہ فذکروتے واشکرودا، ہتھاں وچ فیض حتا تنفقودا، او جسم وچ زور پھریائی جاہدودا، اکھاں وچ نیر فلیبکو دی جودا، پھر اوسا صرف ایک لا تقنطودا۔ اولیاء اللہ اے نے اولیاء اللہ، کتے ولیاں دی شکلاں دیکھو، ولیاں دے کول بیٹھو خدا یاد آوے۔ کیڑا ولیاں دے کول بہن دا منکر، کیڑا ولیاں دے وجود دا منکر، کیڑا ولیاں دی کرامت دا منکر، پر جے کوئی آکھے جی اونوں کیوں نہیں مانتے؟ کینوں؟ جنوں 12 سال کچے تاندرا بن کے تے تاں نوں لمکا کے رکھیا ہے اسی، میرا ہی جھوٹ منیے کہ میرا ہی جھوٹ۔ اللہ دے ولی اللہ اکبر، 5 نمازاں پڑھنے والے، روزے رکھنے والے، کما کے زکاتاں دینے والے، منگدے نہیں دیندے نے، مانگدے نہیں۔ رو میر مولا جڑ ہری رہے، ساڈا تے بیڑا گرک ہو گیا، تہاڈا بھی کر کے چھڈاں گے، کماؤ تسی کھائیے اسی، میاں تہاڈیاں سون چوئیے چوئیے اسی، گھوڑیاں تہاڈیاں ہن دیو اسی چڑھیے اسی۔ انہاں نوں ولی نہیں آندے، ولی او نے جڑے کمائیاں کر کے لوکاں نوں غریباں نوں تقسیم کردے نے، آپ محنت کر کے لوکاں غریباں نوں کھواندے نے۔ فک رقبہ او اطعام فی یوم ذی مسغبہ یتیما ذا مقربہ ثم کان من الذین آمنوا وتواصوا او مسکینا ذا متربہ ثم کان من الذین آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمہ اولئک اصحاب المیمنہ۔ اے نے اولیاء اللہ غریباں مسکیناں رات دل خیرات نہ کرنے والے، اے نہیں دیکھو جی میں غریب آدمی کہ دیو حاجی صاحب، اگو حاجی کہندا ہے تین پتہ نہیں دن کہڑا ہے جی، دن منگلیا، تین یاد ہے جمعرات مقرر کیتی ہے؟ میں کول بیٹھا تھا، میں کہا حاجی گل سن تھا، اونوں تیرے پیو نوں بھوک اج لگی ہے، تو جمعرات سناون دیا؟ اللہ فرماوندا بھوکے نوں جدوں بھوک لگی ہے اودے دیو۔ کتا پیایا، کتا پیایا ایک جوہر دے دوالے ٹوئے دے دوالے پاوندا ہے، اونوں اسے تے لگی ہے۔ فاحشہ عورت نے دیکھا یہ بھوکا تے آیا مر چلیا ہے، انہیں اپنے چھتر نو الٹا کر کے تے اڈی والے پاسوں کنی نال بن کے کپڑے دی کنی نال تے پب والے دے کولوں ڈول دا کم لیا، او ڈبو ڈبو کے باہر نکال کے کتے دے منہ چوندی رہی، کتا سیساں دے اندر تر گیا۔ حضور نے فرمایا قیامت دن اللہ فرمائے گا اے فاحشہ تیرے گناہ تے بڑے سن پر تیرا رحم انہاں نال بھی بڑا ہے تے تیرے رحم نال میرا رحم بھی بڑا ہے، جا تو انہوں پہ آیا، تو انہیں ترس کھادا، میں رب ہو کے تیرے تے ترس کھانا ہے۔ خیرات کرو، خیرات رات دن کرو، دیہڑیاں نہ دیکھو ہن چند دی کنویاں، پہلی چھوٹی ہے کہ وڈی آ، اے نہ دیکھو تے جائے کہ 7 ہے کہ 40 ہے، دیو خوب دیو، خیرات کرو، رات دن خیرات کرو۔ اللہ والے منگ دے نہیں، اللہ والے دیندے نے تے اپنی بھوک دا کتے ذکر نہیں کردے، بھوک برداشت نہ کردے نے تے غریباں دی مدد کردے نے۔ کہنے لگے تریاں جاندے ہوں اے موسیٰ ذرا ٹھہر جا، روٹی مانگ لئیے، پنڈ والے نوں آکھیا روٹی دیو،
وہ کہنے لگے اسا ہوں ہی فیصلہ کیتا کسی مسافر نو روٹی نہیں دینی. بڑے بڑے نیک ہوں نا, اسا کسی مسافر نو روٹی نہیں دینی. کہنے لگے تہاڈی مرضی. گلی گلی اللہ دا نبی تے اللہ دا ولی دونوں کٹھے ترے جا رہے ہیں. اگے دیکھا ایک دیوار ٹہن والی آ, چھت ڈگ پے گی, کوٹھا ٹہ جائے گا, تھلے ایک خزانہ ہے وہ خزانہ ننگا ہو جائے گا. فرمانے نے خضر موسیٰ ذرا ٹھہر جا, ایک کندھ نو بچی لا لیے تاکہ کندھ ڈگنا پے. پیٹ جی بھوک اگے بھی بڑی سی, ہوں جی کئی واؤنی پئی, بچی لاؤنی پئی, مٹی دا کام کرنا پیا, اندر لا دعائیاں دین ڈے پیا. سبحان اللہ سبحان اللہ. ایتھے چول کھواؤ سانو سواب ملے تے پچھلیا, روٹیاں کھواؤ سانو سواب اپنے قبراں, کپڑے پاؤ سانو سواب ملے انہوں تے گلیاں تے کون بناؤ گے کہے دیاں تے کندھاں ٹٹھیاں کون بناؤ گے. یہ سواب پہنچاؤنا ہی تے 500 مولویوں کوٹھے ٹٹھے غریباں تے لاؤ ہم بناؤ کہ کوٹھے کی چھت پا دینا مولوی کٹھے ہو کے مگر دعا کرنی یا اللہ جڑا سا کوٹھا بنایا یہ سواب فلانے دی ماں تے پیو نو پہنچاؤ تے سواب تو پہلے پھر آپ نہ اتنے پڑ گیا جو مرضی آوے تین دسا سواب دے کام آ نے. بڑی پریشانی تے خیر کہن لگے اللہ دیا بندیا مینوں یہ دس منگیا انہاں روٹی نہیں دیتی تے اس پنڈ والوں کی کندھ ٹنگی تو مینوں بھی نال ڈایا تے آپ بھی لگا. فرمایا موسیٰ تینوں پتہ نہیں اے گل کی ہے, اے کندھ کنہاں دی ہے؟ امل جدارو فکان لغلامین یتیمین فی المدینہ. اے شہر چ 2 یتیم بچیاں دی دیوار ہے کہ مینوں اللہ نے حکم فرمایا یتیماں دی دیوار ٹھہ نہ جائے. اے نے اولیاء اللہ. اللہ تعالیٰ اولیاء اللہ دے قریب پھٹکن دی توفیق عطا فرمائے, اولیاء اللہ دی مجلس اٹینڈ کرنے دی توفیق عطا فرمائے. تے بانڈ کریا کرو خدا را ولی کون ہے